کہ ایہہ سارے نا ہندوستان چوں ہجرت جیہڑے کر کے آئے ہوئے سی نا، اوہ سیگے۔ تے بڑی چنگیاں چنگیاں گلاں کر۔ السلام علیکم، کی حال چال اے جی تہاڈا؟ امید کردا ہاں سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اللہ تعالیٰ دے فضل تے کرم دے نال شروع کردے ہاں اج دا ولاگ۔ ادھ دسمبر لنگھ گیا وا تے اج نا کوئی ہلکی دھند پئی اے، نہیں تے ساڈے کول نا ہجے تک سردیاں جیہڑیاں نے ایداں ای جاندیاں پئیاں سیگیاں۔ کورا ہلکا پھلکا پیا اک دو دن تے دھند وغیرہ دا نام نشان ای ہے نہیں سیگا۔ تے اج نا ٹھنڈ وی کوئی واہوا ہیگی آ۔ جدوں ساڈا کوئی عزیز فوت ہو جاندا نا، تے اوہدے ایصالِ ثواب واسطے فیر رسمِ کل ہو گئی، نوویں دا ختم ہو گیا یا فیر 40ویں دا ہو گیا، ایہہ دلوائے جاندے آ نا۔ ساڈے پڑوس دے وچ رؤف اوہناں دے دادی فوت ہوئی سیگی، تدفین تے اوہناں دی ایتھے پنڈ چ ای کیتی آ۔ تے اوہناں دے چھوٹے بیٹے رہندے آ ہرنولی دانش سکول دے وچ، اوتھے ہے اج 40ویں دا ختم۔ تے سانوں وی شرکت دی دعوت آ تے اسیں اج اوتھے جاواں گے۔ اس توں پہلوں دیکھدے آں کم شم گھر دے کوئی ہیگے تاں۔ میرے خیال چ 10 کو وجے the time آ اودھر دا نا۔ جے تسیں ساڈے چینل تے نویں آئے ہو، ساڈے چینل نوں سبسکرائب کریو تے بیل آئیکن نوں ضرور پریس کریو تاں جو ساڈی آؤن والی ویڈیو تہاڈے کول پہنچدی رہوے۔ تے ویڈیو نوں لائک تے کمنٹ کر کے دسیو تہانوں ساڈا ولاگ کداں دا لگیا۔ رؤف اوہناں دی دکاناں وی بند پئیاں اج، میرے خیال چ ایہہ اودھر ای گئے ہوئے سارے۔ ساڈے موٹر سائیکل دی نا چین تھوڑی آواز دیندی آ، ایہنوں ٹائٹ کردے آں تھوڑی جیہی، تے نال کوئی موبائل شوبائل چیک کردے آں ایہدا۔ اپرلے مکان تے شکلاں۔ چنگی بھلی ڈھلی چین تاں۔ ساڈا اک ویلڈنگ والا راڈ آ پیا وا۔ جی، کدھر منہ چکیا سویرے سویرے؟ خیر ہووے؟ کدھر متھے لگ گیا میرے؟ ہیں، خیر ہے؟ پیسے کیہڑی شے دے؟ کیہڑی شے دے پیسے؟ کماد دے۔ کیہڑا کماد؟ جیہڑا لیا۔ بھائی، میں تاں ماڑا جیہا کھوایا کھڑا، اوتھے جا کے وڈھ لو اپنی۔ بھائی، توں لیا نہیں۔ لیا تاں ہن ایہدا مطلب تے نہیں تہانوں پیسے میں ہنے، میں تینوں پہلاں دسیا سی پیسے تینوں ملنے فروری وچ۔ تسیں زبان توں مکردے پئے ہو۔ زبان بھائی فروری دی ہے ساڈی۔ اوہ نہیں بھائی۔ میں تینوں پہلاں کہہ کے بھیجیا سی، میں کہیا دینا ٹھیک آ، نہیں دینا تاں وی ٹھیک آ۔ توں کہیا ٹھیک آ جی، لے لو۔ بھائی، مرضی ہے تہاڈی۔ ابا تیرا کہندا سفارش کیتی ویسے نے، چنگی سفارش آ، توں دوئے دن پیسے لین آیا کھڑا ہوندا۔ مرضی ہے بھائی تہاڈی۔ پیسے لین آیا سچی؟ جا دفع ہو۔ اوہ جھاڑو میں دینا، جھاڑو میں دینا۔ توں نا پانی والا پیپ لے کے سدھا کر کے پانی چھڑکیں باہر۔ اودھر سامنے سنی جھاڑو دین لگا ہویا۔ ہجے ریلے دا نمبر آنا وا، ریلا لا کے کھڑا اوہدے۔ آہو۔ اکھاں کھل جان گیاں ایہدیاں۔ ایدھر میں جھاڑو دیندا پیا، پانی چھڑکدے آں فیر ایتھے۔ ہادی دے نا وال بہت وڈے وڈے ہوئے۔ ارے ہادی، جو سر واہندا نا، بن جاندا فیر وحید مراد۔ ایتھے وال کٹا کے لے کے آنا۔ چل بہہ۔ سعید بیٹھا اندر۔ سنا، کی حال آ؟ منڈے دے وال کٹنے یار، کٹ دیں گا؟ تے سوہنے کر کے کٹیں، اگے توں خراب کٹے سی پچھلی واری۔ صحیح آ؟ اتوں تھوڑے چھوٹے کر دئیں نا، تے سائیڈاں جیہڑیاں قلماں نا، اوہ وی سیٹ سوٹ کر دے۔ خط کران آیا بیٹھا راجے کول میں وی۔ اک کول چھڈیا ہادی نوں، اک کول میں آ گیا۔ بڑی دیر لاتی، جلدی کر، منٹ مار کے تیار ہو، صحیح کٹ ہوئے وال۔ پہنچ جا گھر، جلدی کر، تیار ہو چل کے۔ چل توں وی بھج۔ تیار نہ ہویا میں، چل توں جلدی کر۔ ٹوپی سدھی کر، سدھی کر ٹوپی۔ ہادی بھائی چلا گیا؟ ہادی چلا گیا بھائی نا، ماموں ہوناں نا؟ ہادی چلا گیا، ہادی؟ چل ٹھیک ہے، اگے ہو۔ اسیں ہن دانش سکول، ماموں ہونی وی تے اسیں وی۔ ہن دیکھو کی لگدا، لیٹ کو نہیں ہوئے۔ نہیں، لیٹ تے کوئی نہیں ہوئے ہیگے آپاں۔ پنڈ والا ماحول ای سارا ہے۔ پنڈ دے سارے بندے پہنچے ہوئے ایتھے پہلاں ای۔ السلام علیکم بابا جی، کی حال آ؟ ٹھیک ٹھاک۔ منے دے دو دو فائدے آ۔ سناؤ۔ السلام علیکم بابا جی، کی حال آ؟ ہور وضو کر لئیے پہلوں۔ آہ پانی والے جگ شگ پئے، بھرے ہوئے آ؟ خالی پئے ہجے۔ اندر مسجد دے ہال دے وچ قرآن خوانی ہوندی پئی اے، باہر صحن دے وچ کچھ بندے ذکر چ مصروف آ۔ محفل ہو گئی ہن برخاست۔ اس توں بعد ہوئے گا جی لنگر دا انتظام۔ لنگر دا کافی وسیع انتظام آ، لائناں لگیاں ہوئیاں، کھانا لگیا پیا وا۔ اگے چور آ گئے۔ ایہنوں کدھر چکیا ہویا؟ پاپا جی، مما نے لبھ دتی۔ اوتھے گھر ای ہونی اے، جاؤ۔ نہیں، دیکھ کے آیا پورا۔ جا نا، گھر ای، ہور کتھے جانا وا؟ جا۔ سامنے نا چھ ست بابے اکٹھے ہوئے بیٹھے آ، بڑے مزے مزے دی گلاں کرن ڈئے آ۔ جا کے سندے آں ایہناں دی گلاں تے نالے تہانوں وی سناؤندے آں۔ اوہنے پچھان کری۔ اس طرح ہی۔ اب وہ بول رہے، کوئی خدا کا بیٹا کہہ رہا، کچھ، کیونکہ وہ شراب زنا ان کا چھوٹا۔ اور بات کچھ نہیں ہے۔ یہاں نہ شراب ہے، نہ زنا ہے، اس کی تو معافی کوئی نہیں ہے۔ یہاں شریعت ہے، وہ رکھنی پڑا۔ اس طرح۔ وہ شریعت سے بھاگ رہے۔ ہاں۔ اہل کتاب ہیں۔ اہل کتاب۔ اب ان کو یہ تبلیغ والے پھر رہے مارے۔ ایم اے پروفیسر آ رہے، ایس پی آ رہے۔ ان کو میں پوچھا، ابھی انڈیا کی تبلیغ کیا تھی، یہاں کی تبلیغ کیا ہے؟ اب انڈیا میں جو مسلمان سارے فرقے کٹھے کا جمعہ پڑھاں، اور پاکستان میں بہت پڑھے لکھے عالم ہیں۔ یہ حق ہے جو اس نے بیان کر دیا۔ عاشق رسول یہ لوک ہے۔ جی ہاں، عاشق رسول ہے، اس میں کوئی شک نہیں ہے۔ جنہاں نے ختم لکھا، پڑھیا، ہاں۔ ٹھیک پڑھیا۔ بالکل۔ سن بھئی، کافی لوگ، بھئی، پہلے تو ہمارا باپ لہو پیے کرا تھا، ہم نے کچھ دے نہیں تھا مختیاری، تے باپ نہیں، تو اسے جان چھڑاؤ، کوئی نہیں جاندا، کچھ نہیں جاندا، وہ ایسے فرقے کاڈھ کا۔ ہادی محمد ہونی سامنے جھولیاں تے کھیلن لگے ہوئے آ۔ ایہناں دی اج واہوا موج لگی ہوئی آ۔ ہیں؟ آیا مزہ؟ بہت مزہ آیا وا۔ مضبوط۔ گمبل نہیں لیا؟ گمبل؟ اوہ ہاں۔ گمبل وی آرڈر ہو جائے گی۔ گمبل دی ٹینشن نہ لے۔ آ دیکھ۔ اس لگے کیمرہ ہن؟ ایہہ ایتھے کیمرہ آندا ادھر۔ ہاں۔ بڑے مہنگا تاں آیا فیر یار۔ فنکشن ہی بڑے آ۔ کتھے لگنا کیمرہ ایہدے؟ ایتھے لگے گا کیمرہ۔ ہاں۔ تے کدھر گیا ثاقب؟ ثاقب سوہنا چر تینوں نہیں ملیا؟ نہیں۔ 24 گھنٹے ہو گئے۔ اسیں تاں ہن آئے آں اوتھوں۔ اسیں ہرنولیوں واپس آندے پئے سی، راہ چ آ گیا ہن ماموں ہوناں گھر۔ ایہناں نے نا سٹینڈ لیا وا کیمرے واسطے، ویڈیو بنایا کرن گے ہن۔ نہیں نہ آیا اوتھے کوئی، میں کہیا سی آیو۔ اسیں بناواں گے۔ اسیں اک واری فریش ہو رہے سی، ساری سیٹنگ اپڈیٹ کر کے سٹینڈ نوں۔ فریش ہو کے مڑ کے بہہ جاؤ۔ چلو جی، ریڈی ہو گئے۔ چل باہر۔ یہ بھی کھولنا ہے اس کا ایک اور طریقہ۔ وہ کیا نام ہے؟ ٹھیک ہے، یہی طریقہ۔ وہ اس طرح پھیر کے اوپر تک جاتے تھے وہ۔ ویسے وہ پھرنے والا کہاں سے ہے اس کا؟ پھرنے والا سسٹم؟ یار، مجھے پتا ہے۔ تجھے نہیں پتا نا تو۔ اصل چھوڑ۔ ایتھے پہلوں ڈھلا کرنا ہے۔ اک منٹ۔ ڈھلا کر کے تے فیر گھمانا اس طرح اوپر۔ صحیح ہے، سموتھ۔ صحیح ہے، ہاں، زبردست۔ ہن ادھروں نا، ایہہ والی شے، ادھروں لوز کرو۔ کیسا؟ دو، تن، چار، پنج، فیر چھٹا اندروں عکس وغیرہ جیہڑا کر لو۔ تے اصل کیمرہ ایتھے تک آ بس؟ اصل سارا کم لینز دا وا۔ اچھا۔ ادھروں صرف کیپچر واسطے اوہ عکس جیہڑے بندے نا، اوہ نکلدے صرف، ہور کچھ نہیں۔ صحیح۔ اصل کم لینز دا وا۔ اچھا۔ اوہ چاہ میری اے، جا شاباش۔ تیری نہیں گی، چاہ میری آ۔ بسکٹ وی میرے آ تے چاہ وی میری، دوویں کپ میرے آ۔ ادھر سے اب کیمرہ چلتا ہے نا۔ جدوں تک تیری چاہ ٹھنڈی ہونی، میں سارے بسکٹ کھا لینے تیں۔ صحیح نہیں؟ گرم آ، ہلے نہ کھائیں۔ گرم آ۔ گرم نہیں؟ گرم آ؟ بسکٹ نہ کھاؤ، ٹھنڈی اے فیر۔ چلو اے، کل نوں آئے فیر، ہیں؟ ٹھیک ہے بھائی۔ ٹھیک ہے، چلتے ہیں۔ چلو بیٹھو اے، محمد بہہ۔ اگے بہہ جا، اگے بہہ جا کر۔ اوتھوں واپس آیا نا تے ہادی نوں تے محمد نوں ہو گیا بخار۔ آہ ہن دوویں لیٹے ہوئے آ۔ محمد ستا پیا، ہجے مغرب دی اذان ہوئی اے۔ تے آہ پیا ہادی، ایہہ وی ستا پیا وا۔ کوئی فوتگی ہو گئی، کوئی چالیواں ہو گیا یا کوئی شادی وغیرہ ہو گئی، اوتھے نا اس طرح بابے اکٹھے ہو جاندے، جس طرح اج نا اوتھے اکٹھے ہوئے سی، چار پنج بابے سیگے۔ ایہہ سارے نا ہندوستان چوں ہجرت جیہڑے کر کے آئے ہوئے سی نا، اوہ سیگے۔ تے بڑی چنگیاں چنگیاں گلاں کرن ڈئے سی نا اس ویلے دیاں تے ہن دیاں، ساریاں دسدے پئے سی سیانیاں گلاں۔ اسیں واہوا دیر بیٹھے رہے اوتھے اوہناں کول۔ کجھ گلاں میں ریکارڈ وی کیتیاں، اوہ ہے تہانوں سنائیاں اگے۔ تے باقی جیہڑیاں نا اوہ وی گلاں اوہناں دے بڑے مزے دیاں سیگیاں۔ ایہہ سیگا ساڈا اج دا ولاگ۔ تہانوں کداں دا لگیا، کمنٹ وچ ضرور دسیو۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔ ہلکی ہلکی نا دھند پینی شروع ہو گئی آ ہنے ای توں۔ دیکھو صبح تک کی بندا۔